کہ اسیں نا فیصل آبادوں دادے نیں ساڈے آؤندے نیں تے اوہ اوہناں نے نا اگے اوہ آؤندے سن تے کوٹھیاں دے اُتے پیڑھیاں پڑھنیاں، اوہناں نے دسنا۔ دادے توں مراد کون؟ مراثی، مراثی۔ اچھا، مراثی۔ مراثی۔ تے اوہناں نے نا، اوہناں دا دماغ اگے میں دسیا بڑا حاضر دماغ ہوندا اے۔ تے اوہ مراثیاں دا؟ مراثیاں دا۔ اچھا۔ تے اوہ جدوں آئے نا تے اوہناں نے پنج ست بندے آئے تے اوہناں آؤنا آیا تے سیٹ کوئی نہ لبھے، اوہ چڑھ گئے ریل تے۔ ریل گڈی تے؟ ہاں جی، ٹکٹاں وی اوہناں کوئی نہ کرائیاں، جلدی گڈی آ گئی، اوہ بھج کے وچ وڑ گئے۔ اچھا۔ ہن گڈی چل پئی۔ اچھا۔ گڈی چل پئی، اوہناں سوچیا بھئی اساں ٹکٹاں وی کوئی نہیں کرائیاں تے قانون بڑا تکڑا اے۔ ٹھیک اے۔ تے ٹکٹ وی دینی اے تے سیٹ وی کوئی نہیں لبھدی پئی۔ تے لوڈے اسیں قوم آں۔ ٹھیک۔ ایہہ جیہڑے دادے نیں نا مراثی، ایہناں نوں پالا پہلوں لگن لگ پیندا اے تے پچھوں شروع ہوندا اے، پہلاں شروع ہوندا اے، پچھے جاندا اے۔ ٹھیک اے۔ ایہناں نوں جدوں اسو دا مہینہ چڑھدا اے، سردی اودوں ہی شروع ہو جاندی اے۔ بڑی نازک جیہی قوم اے، قوماں ایویں نہیں بنیاں۔ جی۔ اوہ ایہناں توں یاد آیا کہ اوہناں نے نا، اوہ اک دادا سی تے اوہ بالن جوڑدا رہیا، نکے نکے کرکونڈ جوڑدا رہیا۔ اچھا۔ تے اوہنے آکھیا بھئی سیال آوے گا تے میں سیکاں گا۔ اچھا۔ تے ماڑا بندہ آیا، اوہ کدے کدے اوہنوں چھوڈا لبھنا، کدھرے کوئی مڈھی پٹ لیاؤنی، اوہنے اوہ جوڑدا رہیا، بالن اوہنے سہ جوڑ لیا۔ ٹھیک اے۔ اوہ کدے نا اوسے محلے دے وچ نا اوہ سکھ مر گیا۔ جسلے اوہ سکھ مر گیا نا تے اوہناں نوں پتہ لگا بھئی یار ہن بالن کدوں لیاویے، اوہنوں تاں ساڑنا اوہناں۔ اچھا۔ اوہناں نوں کسے دس پائی بھئی بالن دادے ول بڑا پیا اے۔ اوہنوں ویہندے رہندے نیں جوڑدے۔ اچھا، مراثی مر گیا؟ نہ، سکھ مر گیا، اوہنوں اگے ساڑدے ہوندے آ۔ اچھا، سکھ ہن وی ساڑدے۔ ہن وی ساڑدے نیں۔ ساڑدے۔ اوہناں آکھیا بھئی یار گل ایہہ بھئی، اچھا، اوہناں آکھیا بھئی یار گل ایہہ بھئی بالن کوئی نہیں لبھدا پیا تے اوہ سکھ مر گیا۔ سکھ بڑا پرانا، کوئی 150، 200 سال دا ہو کے تے اوہ بڑا پرانا، اوہنوں تے کتے بڑی وڈی لکڑی چاہیدی۔ اچھا۔ اوہناں نوں کسے دس پائی بھئی دادے ول بالن اے۔ ٹھیک۔ اوہ دادے ول گیا۔ مراثی ول۔ مراثی ول۔ ٹھیک اے۔ کہ دادا، ایہہ تیرے ول دس پئی اے تے اوہ گڈا مر گیا اے۔ وڈا مر گیا ساڈا تے اوہناں دا نا اساں ہن اوہنوں ساڑنا اے۔ اچھا۔ تے تیرے ول بالن دی دس پئی اے۔ ٹھیک اے۔ اوہ وچارا ہتھ بنھ کے کھلو گیا۔ کیوں؟ اوس آکھیا بھئی سردار جی، نیانے بھاویں 5، 7 ساڑ لیو، نکا نکا بالن اے، ایہہ وڈے والا بالن نہیں جے ہے۔ ٹھیک اے۔ اچھا، اوہ جسلے اوہ گڈی ٹویوٹے اوہ گل اوہ آ گئی۔ اوہ بہہ گئے۔ اچھا۔ ٹکٹ وی کوئی نہ۔ مراثی گڈی چ بہہ گئے۔ مراثی گڈی بہہ گیا۔ اگے بڑا احترام ہوندا سی، پولیس والا دور آوے تے اسیں نس جاندے ہوندے آ، وڈے لوک جیہڑے اگلے آئے۔ ٹھیک۔ ہن تاں ماشاءاللہ اوہ شادی ہال ہی پولیس دے سامنے بہہ گئے، تھانیاں دے سامنے شادی ہال بن گئے۔ ہاں۔ اچھا، تے اوہ نا جیہڑا اے نا، اوہنے جناب اوہ بہہ گئے۔ ٹھیک۔ سیٹ کوئی نہ لبھے۔ ٹھیک اے۔ بڑی پریشانی اوہناں نوں بن گئی۔ اوہناں سوچیا، اوہناں آکھیا بھئی موسیا، توں ہو جا ہلکا۔ اچھا، اچھا۔ تے منہ وچوں راڑو شاڑو کڈھن لگ پویں۔ اسیں تینوں پٹو پا لواں دے، ٹھیک اے۔ رسا پا لواں دے، تے توں راڑو سٹیں تے آکھاں دے بھئی ہلکا دم کرن لے گئے آں۔ اچھا۔ تے جناب راہ چ اڈ گیا۔ ٹھیک اے۔ آپو اپنا بچا کر لوو تے ویکھیا ڈبہ ویہلا ہوندا، ٹی ٹی وی ٹکٹاں وی بھل جا۔ اچھا۔ اوہناں ایہو نظریہ کیتا، دادے نوں اوہناں پٹو پا لیا، اوہناں یوں تاں ابھریا، بھر کیتے، راڑو منہ لوں سٹیا۔ اچھا۔ اوہ ڈبے رولا پیا، کی ہویا؟ اوہناں آکھیا جی اسیں دم کرن لے۔